أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ. اللہ وحدہ لا شریک دی حمد و ثناء و بعد بے شمار لا تعداد انگن درود و سلام امام الانبیاء امام المرسلین ساری کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی. عزیز بھائیو، یقیناً میں اپنے واسطے سعادت اور بڑی خوشی کی بات محسوس کر رہے ہیں. الحمدللہ تواڈے جیسے عظیم اللہ والے لوگاں دے نال چند منٹ ہم کلام ہون دا موقع ملے. جس گھر دے اندر تسی تشریف فرماؤ نا، یہ بڑا عظیم گھر ہے. ساری زمین اللہ دی اور ساری زمین دے وچوں سب تو عظیم جگہ او وے کہ جتھے اللہ دا گھر موجود ہے. دنیا دے اندر انسان دن رات کوشش کر رہا ہے کہ ڈگریاں حاصل کیتیاں جان، مینوں بڑے تو بڑا عہدہ، بڑے تو بڑا مقام، بڑی تو بڑی عزت مل جائے. اب کوئی بندہ موٹر سائیکل دے بھی وہ دی خواہش ہے کہ میں کار تے ہوا، کسی دے کول سنگل سٹوری مکان ہے، وہ دی خواہش ہے کہ میرے کو ڈبل سٹوری بن جائے. یقیناً شریعت اسلام دے دائرے وچ رہ کے یہ کوشش کرنا کوئی غلط نہیں، لیکن انسان دا مقام عزت وقار میرے رب دے نزدیک بن جائے تے اللہ دی قسم دعا جہانہ دی کامیابیاں. کوشش کرا کرو اور دعا کرا کرو اللہ ساڈا مقام ساڈی عظمت شان اپنے نزدیک بنا دے. دنیا دے اندر عزت واسطے، دنیا دا وقار بنان واسطے انسان دن رات کوشش کرتا ہے، لیکن اے بات ذہن چ رکھ لو کہ انسان نو عزت میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے چند ایک ایسے اعمال کہ انسان اپنے رب دے سامنے کرے، اللہ ان اعمال دی بنیاد تے اپنے بندے نو بلندیاں عطا فرما دے. اور سانو ایسے اعمال کرنے چاہیے نے کیونکہ ساڈے دل دی خواہش ہوندی کہ پیسہ جاندا تو جائے، دنیا اندر عزت بن جائے. دنیا دے اندر ہر شے قربان کرنے واسطے تیار ہو جانے ہیں کہ ساڈی عزت رہ جائے. لیکن کچھ ایسے اعمال نے کہ جو چھوٹے چھوٹے اعمال نے، اللہ ان اعمال دی بنیاد تے انسان نو بڑی عزت اور عظمت عطا فرماندے. اللہ دی قسم غریب ہونا کوئی عیب نہیں جے، مزدوری کرنا کوئی عیب نہیں. اور کوئی انسان محنت مزدوری کردا ہے، دیہڑی کردا ہے، غریب ہے، مکان نہیں اپنا ذاتی، کوئی پلاٹ نہیں، کوئی دکان نہیں، یہ عیب نہیں.
میرے رب دے نزدیک جس انسان دے دل دے اندر تقوی، جس انسان دے دل دے اندر اللہ اس دے رسول دی محبت ہے، نماز دا پابند، صوم و صلات دا پابند، زکوٰۃ ادا کرنے والا، اپنے مال دے سامنے سجدہ ریز ہونے والا، اللہ دے نزدیک قدر و قیمت انسان دے ایمان اور تقوی طہارت دی بنیاد دے نہ اللہ ذوالجلال انسان دا رنگ ویندے نے، نہ او دا قد ویندے نے، نہ او دا حسب نسب ویندے نے۔ اللہ ذوالجلال انسان دا تقوی، او دی پرہیزگاری۔ میں صرف حضرت حافظ صاحب دی آمد تک ایک دو باتاں ایسے اعمال پیش کرنا چاہنا کہ جن اعمال دی بنیاد تے اللہ دن با دن انسان نو بلندیاں عطا فرماندے نے، اور دعا کرو اللہ سنو ایسے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میں دس رہا ہوں کہ انسان دا قد، رنگ، نسب، حسب، اللہ انہاں چیزاں طرف نہیں دیکھ دے۔ کیوں؟ اے برادریاں، اے حسب نسب، قوم قبیلے اللہ ذوالجلال نے بنائے نے نا، تو پتہ کس مقصد واسطے؟ فرما لتعارفو، فرما میں تواڈے قوم قبیلے بنائے نے تے آپس دا تعارف کرن واسطے، ایک دوسرے نوں پہچانن واسطے۔ برادریاں بنائیاں نے تے اس بنیاد تے بنائیاں نے تسی ایک دوسرے دی پہچان کر سکو۔ فرمایا کائنات لوگو، میں رب دے نزدیک کو حسب نسب والا بڑیاں عزتاں والا نہیں جے، کو جٹ بٹ میرے نزدیک بڑیاں عظمتاں والا نہیں جے۔ اللہ سونے تیرے نزدیک عظمت کیڑے خوش نصیب دیے، تیرے نزدیک بلندیاں کیسے انسان نو مل جان دیاں، تیرے نزدیک مرتبے والے کون ہیں، شان و شوکت والے کون ہیں۔ فرما ان اکرمکم عند اللہ اتقاکم، سبحان اللہ۔ فرما میرے نزدیک اگر کسی دی عزت ہے، میرے نزدیک اگر کسی دا مقام ہے، اللہ پاک فرماندے نے او خوش نصیب بندہ جدے دل دے اندر اللہ دا ڈر تے خوف موجود ہے، تقوی تے طہارت موجود ہے۔ حضرات میرے اللہ دے نزدیک اگر قدر ویکھنی ہے تے تقوی طہارت والے دی دیکھ لینا۔ اللہ ذوالجلال انسان دے قد کاٹھ نہیں جے ویکھیا کر دے، اللہ کسے دا رنگ ٹنگ نہیں جے ویندا، میرا اللہ کسے دی برادری نہیں جے ویندا۔ میں تے حدیث پاک دن پڑھیا ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ، چھوٹا جا قد، کمزور جا جسم ہے، اللہ ذوالجلال نے اینیاں شاناں عطا فرما دتیاں نے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، اسی کئی دفعہ بیٹھے ہوندے سن تے حضرت عبداللہ ابن مسعود کھڑے ہوندے سن، پھر بھی ساڈے نال چھوٹے محسوس ہوندے سن، اتنا چھوٹا قد، اتنا چھوٹا قد۔ تے ایک دن حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک درخت تے چڑھے تے صحابہ کرام منظر دیکھ رہے نے، پیارے عبداللہ دی پنڈلی تو کپڑا پیچھے ہٹیا، بریک بریک پنڈلیاں دیکھیاں، صحابہ کرام نے ہسنا شروع کر دیتا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت عبداللہ مخاطب کو فرمان لگے، فرمایا اللہ دے نبی مینوں اے دسو مینوں پیدا کرن والا کون ہے، مینوں بنان والا کون ہے؟ فرمایا عبداللہ میرے اللہ، تے فرمایا مما تضحکون، مینوں ویکھ کے کیوں ہسے نے؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابہ دے کولوں سوال کیتا، فرمایا اللہ دے نبی جی اسی عبداللہ دیاں بریک پنڈلیاں ویکھ کے ہس پئے ہاں۔ میرے آقا فرماندے نے او میرے صحابہ، فرما ترازو دے ایک پلڑے دے اندر احد پہاڑ رکھ دیتا جائے اور دوسرے پلڑے دے اندر میرے عبداللہ دی پنڈلی رکھ دیتی جائے، میرے عبداللہ دی پنڈلی دے وزن دا احد پہاڑ بھی مقابلہ نہیں جے کر سکدا۔ یہ مطلب یہ نہیں کہ اتنی وزنی پنڈلی سی، اے ایمان اور تقوی طہارت کی بات ہو رہی ہے کہ میرے عبداللہ دے دل دے اندر اللہ دا ڈر و خوف اتنا زیادہ ہے، رب دی محبت اس قدر ہے کہ میرے پیارے عبداللہ دے عمل دا وزن اتنا زیادہ ہے،
احد پہاڑ 15-16 کلومیٹر لمبائی اور چوڑائی دے اندر اتنا زیادہ وزنی پہاڑ ہے. فرمایا کہ احد پہاڑ دا وزن بھی میرے عبداللہ دے ایمان دا مقابلہ نہیں کر سکتا. میرے رب دے نزدیک قد دی قدر و قیمت نہیں، اللہ دے نزدیک اگر قدر و قیمت ہے انسان دے ایمان دی. رنگ دا کالا ہوئے، غریب ہوئے، مزدور ہوئے، کائنات دے رب دی قسم میرے رب دے نزدیک مزدور آدمی، اے محنت مزدوری کرنے والا، دیہڑی کرنے والا، سبزیاں بیچن والا، بڑی بڑی مال و دولت والے، بڑے بڑے اچھے مکاناں والے، بڑیاں بڑیاں کوٹھیاں تے بنگلیاں والے، اے مقام اے اعزاز انہوں نے بھی نصیب نہیں ہوندا. اور جڑا او دے نیک عمل دی بنیاد تے اللہ غریب نو عطا فرما دیتا. حدیث پاک موجود ہے، ایک نا بندہ غریب آدمی اپنے محلے دے اندر سبزی بیچن والا ہے، سبزی بیچ رہا ہے تے ہر روز نبی علیہ الصلوۃ والسلام نے کوئی نہ کوئی تحفہ پیش کر دیندا ہے، کوئی نہ کوئی سبزی پیش کر دیندا ہے. ایک دن نا یہ سبزی بیچ رہا ہے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے ویکھیا یہ سبزی بیچ رہا ہے. نبی علیہ الصلوۃ والسلام پیچھے پیچھے جا رہے ہیں. میرے پاک پیغمبر نے دونوں نبوت والے ہاتھ ایدی اکھاں تے رکھ لے نے تے نال میرے آقا فرماندے نے کہ کیڑا بندہ ہے کہ جڑا اس سبزی ویچن والے نو بھی خرید لوے گا. اس صحابی اللہ والے نے، اس غریب آدمی نے میرے سونے محبوب دے ہتھاں دی خوشبو لئی، انہوں پتہ لگ گیا اے پیچھے میری اکھاں دے تے ہاتھ رکھن والی عام ہستی نہیں. کہ جس طرح میں اور تسی کئی دفعہ محبت آ کے کسی دوست نو او دی اکھاں دے تے ہاتھ رکھنے آ پتہ لگ جائے کون ہے. میرے پیارے محبوب علیہ السلام نے محبت دے اندر آ کے یہ دونوں ہاتھ رکھے نے تے نال میرا آقا فرماندے نے میں یشتری العبد، فرمائے اس بندے نو اس غلام نو کون خریدے گا. تے اندر اللہ دی قسم سونے اس غریب دی کی قدر و قیمت ہو سکتی ہے. تے میں حدیث پاک نو پڑھیا ہے جدوں اس اللہ والے نو پتہ لگ گیا کہ کائنات دے پیغمبر میرے پیچھے کھڑے نے، انہیں اپنی کمر میرے پیغمبر دے سینے دے نال لگا دیتی ہے، اپنے جسم نو میرے سونے محبوب دے سینے دے نال ملنا شروع کر دیندا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام مخاطب ہو کے آندا ہے اللہ دے نبی جی ایدی کی قدر و قیمت ہو سکتی ہے. آقا فرماندے نے اوے اللہ والیا مینوں اللہ دی ذات دی قسم، فرمایا لوگاں دی نظر دے اندر تیری کو قدر ہوئے یا نہ ہوئے، میرے رب دے نزدیک اللہ نے تنوں بڑی قدر و قیمت عطا فرما دیتی ہے. او غریب ہونا کو تانا نہیں، محنت مزدوری کرنا کوئی عیب نہیں. اللہ دے نزدیک بڑے بڑے بنگلیاں والے، بڑیاں بڑیاں کوٹھیاں والے، جائیداداں والے، میرے رب دے نزدیک اگر کسی دی قدر ہے تو او دے ایمان تے تقوی دی بنیاد وے. انسان ایمان دی حالت دے اندر، تقوی دے اندر، حلال و حرام دے تمیز کرنے والا ہوئے، صوم و صلاۃ دا پابند ہوئے، اللہ دی قسم دوسری طرف کروڑا پتی بندہ ہوئے، اللہ ذوالجلال دے نزدیک وہ نمازی، صوم و صلاۃ دا پابند، زکوٰۃ دین والا، صدقہ خیرات کرنے والا، محنت مزدوری کرنے والا، میرے رب دے نزدیک او دی انہاں لکھاں کروڑاں پتی دے نالوں کئی گنا زیادہ اللہ نے عظمت اور شان عطا فرما دی. کتنا بڑا مقام ہے جو انسان تقوی اپنے اندر پیدا کرے. حضرات اسی طرح او بندہ جو رب دے گھر دے نال محبت کردا ہے، اللہ دے گھر بناندا ہے، اللہ دے گھراں نوں آباد کردا ہے. اللہ پاک پتہ کی فرماندے نے، فرمایا جڑا میرا گھر بناندا ہے، میرے گھر دی صفائی کردا ہے، میں رب کہنا اے بندہ مومن ہے، اے ایمان دیاں گواہیاں میں رب پیش کر رہا ہاں، وہ بندہ ایماندار ہے، وہ بندہ مومن ہے کہ جو رب دے گھر بنائے. پھر مقام کی ہے، نبی پاک فرماندے نے من بنا للہ مسجدا بن اللہ لہو بیتا فی الجنہ. فرما جڑا بندہ اللہ دی زمین دے اتے رب دا گھر بناندا ہے، اللہ اپنی شان دے مطابق اپنی جنت دے اندر او دا محل بنا دیندے نے.
رب دا گھر اللہ دی زمین تے بنائے، اللہ او دا اپنی جنت اندر بہترین محل بنا دیندے نے۔ او خوش نصیب جڑے اللہ دی زمین تے رہ کے رب دے گھر بناندے نے، اللہ دے گھراں نوں آباد کردے نے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے گھراں دی دیکھ بھال کرنے والے، اللہ دے گھراں نوں آباد کرنے والے میں رب کہہ رہا ہاں۔ فرماؤ میرے مومن بندے نے، ایماندار بندے نے، اور جیڑا میرے گھراں نوں آباد کرے گا اللہ ذوالجلال انہاں دے ایمان دیاں گواہیاں پیش فرما رہے نے۔ اور جیڑا بندہ اللہ دے گھر دے اندر آ کے اللہ دے گھر دی صفائی کردا جے، اللہ ذوالجلال دی قسم ایڈا وڈا عمل جے، اتنا بڑا عمل جے، رب دا گھر بنانا پھر اے دی صفائی کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے اینو میں اللہ اینیاں شاناں تا کرنا وا، اے میری زمین تے گھر بنا رہا ہے، میں اللہ دے تذکرے آسماناں تے کر رہا ہاں۔ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ فرما دنیا جہان دے لوگو اے نبی نے دونوں باپ بیٹا رب دا گھر بنایا ہے۔ اے بیٹا مزدور ہے تے باپ مستری دا کم کر رہا ہے۔ رب دا گھر مکمل ہو گیا ہے تو ہن اے نہیں آکھیا کہ میں دو چار پیسے لگا دیتے نے ہن میں اپنی مرضی کراں، میرا جو دل کردا ہے میں کردا جاواں۔ نہیں، تکبر نہیں آیا، فخر نہیں آیا۔ رب دا گھر مکمل کیتا تے نال پتہ کی فرمایا، ربنا تقبل منا، اللہ میں تیرا گھر بنا دیتا ہے تے میری اس محنت نو قبول کر لے، اللہ میرے اس عمل نو قبول کر لے۔ میرے محبوب نے صلوات و سلام نو اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا، فرمایا کائنات لوگو رب دے گھر بنانا اللہ دے نبیاں دا کم ہے۔ پھر رب فرما رہے نے انت ہی رب دیا، ہوں تو رب دا گھر بنا دیتا ہے تے اے دی صفائی کر، اے دی صفائی کر، صاف ستھرا ماحول بنا دے۔ میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے، حدیث پاک موجود ہے، اللہ دی قسم جڑا انسان رب دے گھر نال مخلص ہو جائے نا اللہ انہوں بڑیاں شاناں عطا فرماندا جے۔ میں دس رہا کہ کون خوش نصیب نے کہ جنہوں اللہ بڑی قدر عطا کردا ہے، بڑی عظمت عطا فرماندا ہے، بڑی عزت عطا فرماندے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ صحیح بخاری میں موجود ہے، ایک بی بی مسجد نبوی دی صفائی کر رہی، کچھ وقت گزریا فوت ہو گئی۔ نبی علیہ الصلوۃ والسلام نو صحابہ نے نہیں دسیا، فرمایا کہ آپ سفر تو آئے ہوں دے، تھکے ہوں دے، کی ادھی رات نو آپ نو پریشان کرنا ہے۔ جس وقت نا جی کچھ وقت گزریا آپ مسجد نبوی آئے، آپ نے فرمایا کہ میں وہ بی بی نظر نہیں آ رہی، اللہ دے نبی وہ تے فوت ہو گئی ہے۔ نبی علیہ السلام فرمایا تسی مینوں کیوں نہیں دسیا؟ سونیا آ سمجھا کہ سفر تو آئے ہوں دے، تھکے ہوں دے تے کی انہوں پریشان کرنا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ دیکھو جنہ لوگوں دا مقام میں عظمت ہے، فرمایا جلدی کرو دلونی علی قبرہا، میری قبر دسو جی قبر کتھے وے؟ صحیح بخاری میں موجود ہے۔ صحابہ کرام نبی علیہ السلام نو قبر تے لے گئے، آپ نے نماز جنازہ ادا کیتا اور رب کو اپنے رب کو دعاواں کر رہے، اللہ جس طرح تیرے گھر نو صاف کر دی رہی ہے اللہ تو یہ بدلے نو جنت عطا فرما دے، اللہ تو یہ قبر نو کشادہ فرما دے، اللہ تو یہ قبر نو روشن فرما دے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام وہ دی قبر تے جا کے میرے پاک پیغمبر نے نماز جنازہ ادا کیتا، اپنے رب کو دی بخشش دیاں دعاواں کر رہے نے۔ اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام مینوں تے تینوں دسنا چاہندے نے، اور رب دے گھر دی صفائی کرنا کسے عام بندے دا کم نہیں جے، اے دے او نے کہ جنہاں نے ایمان دیاں گواہیاں میرا رب پیش کر رہا ہے۔ ایک عام گل ہے مسجد دی صفائی کرنا اور رب دے گھراں دی دیکھ بھال کرنا، اتنا بڑا عمل ہے، اتنا بڑا عمل ہے۔ میرے عزیز بھائیو میرے بزرگوں، جو انسان رب دا گھر بنائے اس نو آباد کرے، او دی دیکھ بھال کرے، او دی ضرورتاں پوریاں کرے۔ میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا
او دے اس عمل دی وجہ نال میں رب انہوں عزتاں اور عظمتاں عطا فرما دینا. کتنی بڑی شان ہے انہاں خوش نصیب لوگاں دی جو رب دے گھر بناندے نے اور ایسے عمل. پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ رب دے گھر دی دیکھ بھال کردے نے. میں ایک کتاب پڑھیا ہے تفسیر دے حوالے دے نال حضرت ابو تمیم داری رضی اللہ تعالی عنہ شام دے علاقے چوں مسجد نبوی دے اندر آئے. کچھ کندیلاں جس طرح چمک دمک ہو رہی ہے نا اس طرح کندیلاں لے کے آئے مسجد نبوی دے اندر آ کے لٹکا دیتی. اپنے غلام نے حکم دیتا اس نے چراغ جلایا اور بڑی جناب جگمگ ہو رہی مسجد نبوی دے اندر. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے. آپ نے جس منظر دیکھا میرے آقا بڑے خوش ہوئے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے کنے یہ عمل کیتا ہے؟ فرمایا اللہ دے نبی اے ابو تمیم داری رضی اللہ تعالی عنہ نے جنہاں دا ایک کردار جنہاں دا یہ عمل ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اتنے زیادہ خوش ہوئے. آقا فرماندے نے ابو تمیم اللہ تینوں روشن کر دے وے. اللہ قیامت والے دن تیری قبر نو روشن فرما دے وے. میرے آقا انہیں خوش ہوئے. میں تفسیر دن پڑھیا ہے نال میرے آقا فرماندے نے ابو تمیم میری ہن کوئی بیٹی کوئی نہیں. فرما میری کوئی بیٹی ہوندی تیرے اس عمل دی وجہ نال میں اپنی بیٹی دا تیرے نال نکاح کر دیندا. سبحان اللہ سبحان اللہ. رب دے گھر دی دیکھ بھال کرنے والا رب دے گھر دیاں ضرورتاں پوریاں کرنے والا. اور میرے عزیز بھائیو میرے بزرگوں ایک عام عمل نہیں بہت بڑا عمل ہے. پھر جڑا رب دے گھر آ کے نماز پڑھدا ہے سبحان اللہ سبحان اللہ. رب دے گھر جا کے نماز پڑھنے والا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اور جڑا بندہ رب دے گھر دے اندر آ کے نماز پڑھدا ہے بلکہ میں ایک حدیث دے اندر پڑھیا ہے اور جڑا غریب بھی ہوئے غربت دا ماریا ہوئے تے پھر اللہ دے گھر جا کے نماز دی پابندی کرنے والا ہوئے. منافقین مدینے دے منافق ایہو تے تانے میں نے مار دے کہنے لگے محمد دے ساتھی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین فرمایا اے نمازاں بھی پڑھدے نے اے اپنے رب دے سامنے سجدہ ریز بھی ہوندے نے تے نال تانے مار دے نے او تسی ہر ویلے رب رب کر دے ہو. اگر تواڈے رب نال تواڈا اینا پیار ہے تسی اپنے رب دا حق ادا کر دے ہو پھر تسی غریب کیوں ہو؟ اللہ تانوں مال و دولت کیوں نہیں عطا کیتی؟ ایسے تانے میں نے مارنے. ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا نماز تو فارغ ہوئے نے تے صحابہ کرام نو مخاطب ہو کے فرماندے نے او میرے یارو انہاں دیاں گلاں دی سن کے پریشان نہیں ہونا. فرما اگر تانوں اس بات دا پتہ چل جائے کہ غریب ہون دے نال نال جڑا بندہ 5 وقت دا نمازی ہے اپنے رب دے سامنے سجدہ ریز ہوندا ہے اللہ دی قسم اگر تانوں پتہ لگ جائے کہ تہاڈا رب دے ہاں کتنا زیادہ مقام ہے تے تسی یہ دعاواں کرنیاں شروع کر دے وہ اللہ تو ساڈی غربت دے اندر اور زیادہ اضافہ کر دے. اور غریب ہوئے تے نمازی ہوئے میرے رب دے نزدیک انہوں اللہ نے بڑیاں شاناں تے عظمتاں عطا کیتیاں جے. اے نمازی بندہ اپنے رب دے ہاں بڑا مقام حاصل کردا جے. میرا تے ایمان ہے کہ جڑا بندہ نمازی ہے اپنے رب کو جو منگے گا اللہ انہوں عطا کر دے گا. اللہ دے نزدیک او دی اتنی زیادہ قدر جے اللہ دے نزدیک اتنا زیادہ دا مقام ہے. اور نمازی اپنے رب کو جو منگے گا اللہ انہوں عطا کر دے گا. صحیح مسلم اندر موجود ہے حدیث قدسی ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے نمازی بندہ وضو کر کے رب دے گھر دے اندر جامعہ صدیقیہ دے اندر تشریف لے آیا ہے نماز عشاء دا وقت ہو گیا ہے اپنے رب دے سامنے قیام دے اندر کھڑا ہو گیا ہے اپنی زبان تو پڑھدا ہے الحمدللہ رب العالمین اے سورۃ فاتحہ پڑھدا ہے. اللہ فرماندے نے حمیدانی عبدی مرشد کیا ہو حافظ صاحب ماشاءاللہ الحمدللہ علماء دی یہ محبت اللہ دی توفیق نہ یہ تھوڑا اخلاص ہے. مولانا مصطفیٰ یزدانی صاحب حافظ عثمان صاحب اللہ تعالیٰ
انہاں سارے نوں صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ یقیناً یہ ساڈے بزرگاں دیاں علماء دی نشانیاں نے، اللہ انہاں نوں صحت عطا فرمائے۔ تو میں دس رہا کہ جو انسان نمازی نا اللہ دے ہاں دا بڑا مقام جے، رب دے نزدیک انہوں اللہ نے بڑی عظمت و شان عطا فرمائی ہے۔ فرمایا پھر نمازی اپنے رب کو جو منگے اللہ نو عطا کر دیتا ہے۔ ماشاءاللہ خطیب اسلام، مقرر انقلاب، خطیب ذیشان، آواز یزدانی، عالم بعمل حضرت مولانا پروفیسر حافظ عادل احمد گرجاکی صاحب حافظہ اللہ تعالی تشریف لا چکے نے۔ تو میں اپنی گفتگو ختم کرنا۔ 12 فروری بروز بدھ مغرب دی نماز تو بعد بمقام الیوسف مارکی بدروتا روڈ نشاہ وکند اندر ایک تحفیظ القرآن دے متعلق بہترین ماشاءاللہ کانفرنس ہو رہی ہے، جس دے اندر مفتی جماعت فضیلت الشیخ حضرت مولانا عبد الرحمن عابد صاحب شیخ الحدیث مرکز طیبہ مرید کے اور فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد یعقوب شیخ صاحب انشاءاللہ خطابات فرمان دے۔ ایسی مجالس کے اندر جایا کرو اور ایمان تازہ ہوتا ہے۔